وبرکاتہ۔ ماشاءاللہ اللہ تعالیٰ تو سلامت رکھے، خوش رکھے، تھوڑے تھوڑے قریب ہو جاؤ، اور جڑے باہر ساتھی بیٹھے نے اندر تشریف لے، اندر جگہ ہے لے، اللہ تعالیٰ تھوڑا آنا قبول فرمائے، مل بیٹھنا قبول فرمائے، اللہ تعالیٰ تو سارے سلامت رکھے، ہو جاؤ قریب ماشاءاللہ۔ میں حمد و نعت پیش کراں گا، پیار محبت نال سماعت فرمانا۔ اللہ سونا کرم بے مثال کر دے، اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ دن چڑھ دیا جیویں تارے چھپ جاندے نے، دن چڑھ دیا جیویں تارے چھپ جاندے نے، غم زندگی چو ہوندے ایویں مک جاندے نے۔ جیڑا کلے اللہ تو سوال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ انہوں کھیرا فقیری نہیں پا سکدی، انہوں کھیرا فقیری نہیں پا سکدی، اندے بوئے غربت نہیں آ سکدی، جنوں اللہ سونا خوشحال رکھ دے۔ اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ کیوں نہ پھر میں اپنے محبوب پیغمبر دی عظمت دے اندر چند جملے سنا جاواں، کنی شانہ والا نبی نے، کنے مقام والا نبی نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، جنہ جنہ نے پکیاں لائیاں نے، ذرا گاج کے کو سبحان اللہ۔ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سہراب دی دو جگتے انہاں عزتاں پائیاں نے۔ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سہراب دی دو جگتے انہاں عزتاں پائیاں نے۔ کنہ عزتاں پائیاں نے، صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، حیدر بھی جنتی ہے۔ اے خوش خبریاں آقا نے، اے خوش خبریاں آقا نے یار خود فرمائیاں نے۔ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، بڑا پیار بڑی محبت والا جملہ سن کے تڑپ جانا۔ محشر میں کھوے گا کوثر تے کھلوے گا، محشر میں کھوے گا کوثر تے کھلوے گا، امت دے غم اندر رب سامنے روے گا، اے گلہ ساریاں اے باتاں ساریاں حدیث میں آئیاں نے۔ حسنین دے نانے نال
जिन्ना पखियां लाइयां ने सौंग रब दी दो जग दे उन्हां इज्जतां पाइयां ने इंज नहीं तिंज कह जावां महफिल विच आका दी गल बात जरूरी है तुहाडे सारियां दा बोलना भी जरूरी है क्यों भी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी दात सुन के सुभान अल्लाह कहना चाहिए इस वास्ते प्यार मुहब्बत नाल सुभान अल्लाह कहंदे जाओ महफिल विच आका दी गल बात जरूरी है जिवें खमद जरूरी है ओवें नात जरूरी है महफिल विच आका दी गल बात जरूरी है ऐ मुनकिरो मन जाओ आका दी नबूवत नू ऐ मुनकिरो मन जाओ आका दी नबूवत नू क्यों महशर विच शफाअत लई जिदी जात जरूरी है महफिल विच आका दी गल बात जरूरी है कोई मन्ने या ना मन्ने साडा अकीदा है कोई समझे या ना समझे साडा अकीदा है ओदा जिक्र ओदा चर्चा दिन रात जरूरी है जिवें खमद जरूरी है एवें नात जरूरी